انتظار دیاں گھڑیاں ختم جس شخصیت کو دعوت دینا لیا ساڑی آج دی محفل دے صدر پورے برے ایشیا دے شہر بلکہ ایسے شہر کے انہاں دے گانے گینے جامن کا موسیقی دے وی صرف پنجاب اج نہیں ہے جی انڈیا تو ہی نشر ہوئے کہ جی میں کہ دس گئے نے بھائی میرے کے میں تساؤں چوالا ہے پھول میں نہیں تروڑے کدی ایسے گانے کدی آدھے بیٹھے ہوں نے کہ گال خاتمہ کبوتر دے پائے ہویا ہے اللہ جاندہ ہے دھمی دا اڑائے ہویا ہے پر زور تالیاں نال استقبال کرو ساڑھے جائے ناچیز بندیاں دے ٹوٹے پھٹے لفظانوش شیران دی ترتیب دیوان علی شخصیت آل نبی اولاد علی جناب مخدوم رب نواز ہاشمی سے جناب مخدوم رب بسم اللہ الرحمن الرحیم قابل قدر واجب الاحترام معززین احالیان علاقہ نیڑی دور تو آئے ہوئے بزرگ بھائی عزیز دوست آج دی محفل خوبصورت محفل رنگین محفل محبتاں بھری محفل دعا کرو کہ اے محبتاں اے کٹ اے ہمدردیاں اے محفلاں ہمیشہ سلامت رہیں تو سا دوستان دیا محبتاں کافی عرصے تو بعد اس سٹیج تے حاضری دا موقع ملے اور خاص کر کے بار بار اصرار ہے میرے عزیز عمر الیاس صاحب دا اور ڈاکٹر جاوید صاحب کافی ٹائم تو سارے دوست مشاعرہ بڑے خوبصورت انداز دے وچ پیش کر رہے ہیں پڑھ رہے ہیں اور دوسری بڑیاں محبتاں دا تے ذوق دا مظاہرہ کیتا ہے ٹائم بھی کافی گزر گیا ہے بہرحال میں اپنی حاضری دا آغاز اس جملے تو کرساں کہ بنت اسد دی آمد ہوئی خدا دے گھر لفظ تے توجہ کرے سو بنت اسد دی آمد ہوئی خدا دے گھر مقصد کوئی تو ہونا ہے پھٹنا دیوار دا بڑے عقیدت والے لوگ محبت والے لوگ موجود ہو بنت اسد دی آمد ہوئی خدا دے گھر مقصد کوئی تو ہونا ہے پھٹنا دیوار دا لا تو ازاج بتانو توڑن دے واسطے کعبے نو انتظار رہا ہے درقرار دا صحیح مشاعرہ کوئی ایک موضوع تے نہیں عقیدتاً محبتاً اس تو بعد بس جو چل رہا ہے ادراتہا ارمان تو دو ہنجوں اکھچوں نکلیاں انہاں مگلنا کری میں نتم ٹائم زیادہ ہوندہ ہے ادراتہا ارمان تو دو ہنجوں اکھچوں نکلیاں ہک تھک پئی پلکاں تلے ہک ہنج ہٹھیرے وہ پئی دو ہنجوں اکھچوں نکلیاں ہک تھک پئی پلکاں تلے ہک ہنج ہٹھیرے وہ پئی پلکاں تلوں رخسار تے رخسار تو سینے اتے سینے تو وت جھولی دے وچ جھولی چرا تو بھل گئی کملی جوہائی بے مل گئی لدس بھی کوئی نہ رول گئی اسے بڑی محبت ہے انہاں دا ترجمہ تشریح کریے تو بڑا ٹائم لگتا ہے کوئی رات دا ویلا ہے دل ایک پورے جسم دا بادشاہ ہے دل دی گھر ایک شور جے مچے ہے حال دہائی پئیے اکھی نو پتہ لگا ہے اکھی دے وچوں ہنجوں لڑیاں تے اکھی پوچھیا کدے ادھیاں دل دے گھر اگ لگ گئی ہے بجھاویں ویندیاں پئیاں اکھیاں ادھیاں اچھا مراد پتہ ہی نے ان کرو
اتو تلے لائے بنے نا اگے رخسار تو کھبے پاسے تے بس تلے جدو وہی سو نا تھوڑا جا فاصلہ کرے سو تے تلے اس دا گھر رہا دین سانو کر نہیں سیدھے اگلیں دے بھلا اساں کے یا پڑ جانا ہے سانو کرو نہیں سیدھے اگلیاں دے بھلا اساں کے یا پڑ جانا ہے سانو ٹردے کافلے دس ویندے نسا لیندیاں ویکھ نیوان آئے سانو کائی نہیں لوڑ کچاویاں دی اساں اپنے آپ پران آئے سانو ہاشمی کون سفیل تے رکھ دائے اساں بڑی آئیں لڑان دے کان آئے